لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم صدق اللہ مولانا العظیم۔ 18 اکتوبر سن 2024 عیسوی، سرور عالم رسول محتشم نبی کائنات فخر موجودات اکمل الحسنات ارفع الدرجات دی شخصیت گرامی قدر صرف اہل ایمان واسطے ہی نہیں بلکہ پوری کائنات واسطے مجسم رحمت بن کے آئے۔ آپ دی رحمت و رافت اور آپ دی ہدایت جو ہے عالمگیر ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے آپ نو جو مقام رفیع عطا فرمایا ہے، آپ تو پہلے بھی کسی نو نہیں حاصل ہویا اور آپ تو بعد بھی قیامت تک کسی نو حاصل نہیں ہوئے گا۔ آپ صلی اللہ علیہ وسلم دی نبوت و رسالت دی گواہی اے نہیں کہ آپ دے دور دے لوگاں نے دیتی ہے، آپ تو کئی ہزار سال پہلے انبیاء نے اور انہاں دیاں امتاں نے یہ شہادت دیتی ہے، بلکہ پیش گوئی فرمائی۔ پھر جمادات، نباتات، حیوانات، ارض و سماوات نے گواہی دیتی ہے، درختاں نے، پہاڑاں نے، جڑی بوٹیاں نے، جانوراں نے، پرندیاں نے، ہر چیز نے آپ دی بے مثال نبوت و رسالت دی شہادت پیش کی۔ اور آپ صلی اللہ علیہ وسلم دے بارے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے، یہ دارمی شریف دی حدیث ہے کہ میں ایک دفعہ سرور عالم صلی اللہ علیہ وسلم نال مکے تو باہر نکلیا تو جیڑا بھی درخت، جو بھی پودا، جو بھی جھاڑی، جو بھی پتھر سامنے آندا سی وہ آپ تے درود و سلام پڑھتا سی۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، سامنے نہ لگ رسول، اور اگر آپ موجود نہیں تو الصلاۃ والسلام علی النبی الکریم علی النبی الامی۔ تو درختہ نے گواہیاں دیتیاں، پودیاں نے، پتھراں نے، بلکہ آپ صلی اللہ علیہ وسلم فرماتے نے انی عالم حاجرم بمکہ تھا، میں مکے شہر دے اس پتھر نو چنگی طرح جاننا، جدوں بھی میرا گزر اس پتھر دے کولوں ہوندا سی کان یسلم علیہ، وہ میرے تے درود و سلام پڑھتا سی۔ پتھراں نے درود و سلام پڑھیا، شجر و حجر نے آپ دی گواہی دیتی اور آپ تے درود و سلام پڑھیا، عرش والا بھی کہہ رہا ہے کہ میں بھی اپنے محبوب تے درود و سلام بھیجنا، اور 7 آسمانہ دے فرشتے بھی آپ صلی اللہ علیہ وسلم تے درود و سلام پڑھ رہے ہیں، اور اہل ایمان نو اللہ نے خود ڈائریکٹ حکم دیتا ہے یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اے ایمان دا دعویٰ کرنے والوں، میرے محبوب تے درود و سلام پڑھتے ہی رہو۔ علی محمد صلوات الابرار صلی علیہ الطیبون الاخیار قد کان قواما بکام بالاسحار یا لیت شعری والمنایا اتوار۔ آپ صلی اللہ علیہ وسلم تے ابرار اخیار
آپ دے صحابے کبار سارے درود و سلام پڑھتے نے، فرشتے بھی پڑھ رہے نے، عرش والے تے فرش والے ایسے یارے لگے ہوئے نے، اور سانو بھی حکم صلو علیہ وسلموا تسلیما۔ اللہ اکبر، کیوں نہ پڑھا جائے درود و سلام؟ آپ کائنات دے ہادی بن کے آئے، آپ ساری کائنات دے رہبر بن کے آئے، آپ پوری کائنات دے مرشد اعظم بن کے آئے، امام کائنات بن کے آئے، فخر موجودات بن کے آئے، اور آپ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے بارے اللہ نبیہ کو وعدہ لے رہے ہیں، پختہ عہد لے رہے ہیں، لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ۔ تسا میرے محبوب نو اگر اپنے زمانے دے اندر پا لیا، او دیتے ایمان بھی لے ہونا ہے، اور انہوں اس محبوب دا انصار بھی بن جانا ہے، مددگار بھی بن جانا ہے۔ ایسی بے مثال نبوت، ایسی باکمال رسالت، ایسی قیادت، ایسی سیادت، ایسی رہبری اور ایسی رہنمائی کائنات دے اندر مینوں کسے انسان دے اندر نظر نہیں آتی۔ ہر نبی اپنی قوم دا نبی ہے، میرے نبی نبیاں دے بھی نبی بن کے آئے۔ کہو صلی اللہ وَلِكُلِّ نَبِيٍّ فِي الْأَنْعَامِ فَضِيلَةٌ وَلِكُلِّ نَبِيٍّ فِي الْأَنْعَامِ فَضِيلَةٌ وَجُمْلَتُهَا مَجْمُوعَةٌ لِمُحَمَّدٍ مَا إِنْ رَأَيْتُ وَلَا سَمِعْتُ بِمِثْلِهِ فِي النَّاسِ كُلِّهِمْ بِمِثْلِ مُحَمَّدٍ۔ ہر نبی اپنی امت دے اندر، اپنے دور دے اندر شاندار ہوندہ ہے، عظمتہ والا ہوندہ ہے، سطوتہ والا ہوندہ ہے، مگر میرے محبوب پیغمبر نبیاں دے بھی سید اور سردار بن کے آئے نے۔ آپ کائنات پوری دے اندر ختم نبوت دے تاجدار بن کے آئے نے، اور اللہ دے دلدار بن کے آئے۔ کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یتیم شکور جواد کریم حریص علیکم رؤوف رحیم خطیب فصیح خطیب فصیح طبیب حکیم رسول یمین خلیل کلیم مزمل مدثر معلی مقام رسول خدا پہ ہزاروں سلام رسول خدا پہ لاکھوں سلام رسول خدا پہ کروڑوں سلام زہ حامل وحی رب جلیل امین خدا محبت جبرائیل مزمل مدثر اللہ اکبر۔ کنیاں شانہ میرے مصطفیٰ دیاں نے کہ آپ ساری کائنات دے امام تے پیر و مرشد تے رہبر بن کے آئے نے، تے جیڑا کسے ہور دی رہبری قبول کرے، کسے ہور دی اقتدا کرے، کسے ہور دی رہنمائی تلاش کرے، میں دعوے نال کہنا کہ اس بندے نے عظمت مصطفیٰ نو سمجھے ہی نہیں۔ اللہ اکبر۔ اے ویکھو یہودی مدینے دے انہاں دیاں لڑائیاں بنو غطفان قبیلے نال ہو رہیاں نے، جدوں ویندے نے جنگ دا پاسا ساڈے خلاف جا رہا ہے، کدے شکست و ریخ دا مرخلا ہوندا ہے، کدے ویندے نے ساڈے تے ساڈا دشمن غالب آ رہا ہے، اس وقت اللہ
دی بارگاہ دے اندر دعاواں کر رہے نے اللہم ابعث لنا ھذا النبی یحکم بیننا وبین الناس۔ اے اللہ او سونا گھلنا ہن تے ویلا آ گیا ہے اللہ ساڈے دور دے اندر جو سونا آ جائے ساڈے درمیان فیصلے ہو جان گے حق تے کیڑا ہے تے باطل تے کیڑا ہے۔ یحکم بین الناس یحکم بیننا وبین الناس۔ اللہ ہونے او سونا گھل دے وے او آوے تے ساڈے تے لوکاں دے درمیان فیصلے کر دے وے او آوے ساڈی صداقت تے مہر لگائے او آوے گا حق دیاں تصدیقاں تے توثیقاں کرنے والا۔ جدوں او آوے گا سی او دے قوت بازو بن جاواں گے او سونا آوے گا اسی او دے معین و مددگار بن جاواں گے او سونا آوے گا اسی او دی طاقت بن جاواں گے۔ مگر جس وقت آپ صلی اللہ علیہ وسلم جنہ دے بارے یہودی دعاواں کرتے سن قرآن رب دا کہہ رہے ہیں کانوا من قبل یستفتحون علی الذین کفروا، یہ دعاواں کرتے سن یا اللہ سونا کل تاکہ اسی کافرات غالب آ جائیے علی الذین کفروا، یعنی اسی او آوے گا تے اسی کافرات غالب آواں گے تے جدوں سونا آ گیا ادوں آپ کافر بن گئے۔ ویکھو نا ایک بندہ ہے وہ پاکستان دا گیسٹ بن کے آیا ہے مہمان بن کے آیا ہے اور کئی لاکھ بندہ اس بندے دی دعوت نال دائرہ اسلام وچ آیا غیر مسلم کافر او دی دعوت نال او دی محنت نال اس دی تبلیغ نال تقابل ادیان دا اللہ نے اس بندے نو جو ملکہ عطا فرمایا ہے اور جو بلا دا حافظہ عطا کیتا ہے، میری مراد نیشنل سطح تے بین الاقوامی سطح تے عظیم مبلغ دائی اسلام مناظر اسلام تقابل ادیان دا ماہر آدمی جو پاکستان دے دورے تے آیا ہوا ہے ڈاکٹر ذاکر نائک، لکھاں بندہ 12 لاکھ ایک روایت 13 لاکھ بندہ اس عظیم شخص نے اپنی دعوت نال قائل کر کے انہوں نے دائرہ اسلام میں جاتا ہے اور کئی مولوی ٹپدے پھردے نے پڑکدے پھردے نے انہوں نے بڑیاں مرچاں لگیاں نے انہوں نے اپنیاں دکانداریاں دے اجڑنے دا خطرہ ہے کہ لو جی وہ بھابی آیا ہوا ہے وہ ایسا ہے وہ ویسا ہے۔ ذرا شیشہ اپنے آئینے دے اندر اپنا شیشہ ویکھ اپنا چہرہ ملاحظہ کرو تو اڈا کتنا بھونڈا کردار ہے۔ تساں مسلماناں نو کلمہ پڑھن والیاں نو کافر بنایا ہے بجائے کافراں نو مسلمان بنان دے۔ انہاں کہ فلاں بھی کافر فلانا منکر فلانا گستاخ فلانا بے ادب انہوں مسجد کے اندر نہ آن دیو انہوں نماز نہ پڑھن دیو مسجد ناپاک ہو جائے گی۔ اگر کوئی آ گیا ہے پتہ نہیں لگا کسے توحید والے نے نماز پڑھ لی فرش تو دیو صفحہ ساڑ دیو فرش پٹ دیو اور میں کہ اینا سیاپا جو کرنا ہے مسیح ہی سانوں دے چھڑو کام سدھا ہو جائے گا۔ کی خیال ہے؟ اپنے انو کافر بنایا جا رہا ہے اپنے انو فتوے لگائے جا رہے ہیں۔ وجہ کیا ہے؟ اس بندے کا احترام ہونا چاہیے سی اور وہ ساڈے دل وچ وسدے اسی کہاں گے ڈاکٹر صاحب انت فی قلوبنا، آپ ہمارے دلوں میں بستے ہیں۔ بات اے وے توحید والے نو توحید والے نال محبت ہوتی تے مشرک جڑا ہے وہ مشرکاں نو پسند کرتا ہے۔ کند ہم جنس با ہم جنس پرواز کبوتر با کبوتر باز با باز ہر جنس اپنی جنس نال اڑ دیئے۔ اسی دے کہاں گے ویلکم اہلن سہلن مرحبا الحمدللہ۔ اور جنہیں سامنے 10-10 لاکھ دا اجتماع ہوتا ہے وہ صحیح نہیں۔ انہاں دے سامنے اجتماع ہوتا کھیران دیاں پلیٹاں
ایویں ہی پلاؤ گوشت پھرنی کھا کھا کے مرنے پھرن ڈے نے۔ اللہ حق نو قبول کرنے دی توفیق عطا فرمائے۔ گل سچی لگتی ہے کوڑی، سچی آکھیا چکے شالا ہی ہو جا چکا جی انجی تباہ ہو جائے، جس چکے کا فائدہ ہی کوئی نہیں۔ اللہ اکبر۔ میرے محبوب پیغمبر نال بھی انہاں لوکاں نے مخالفت کیتی قدم قدم دے اتے جڑے اپنے آپ نو کہندے سن اسی ابراہیمی دین تے ہاں۔ دعویٰ انہاں دا بھی یہ سی، ابو لہب دا دعویٰ ہے، ابو جہل دا دعویٰ ہے، نضر بن حارث دا دعویٰ ہے، اور ولید بن مغیرہ دا دعویٰ ہے، عاص ابن وائل دا دعویٰ ہے۔ اس سارے حضرات کسی نو پوچھ کے بیگ لو، کتاباں اٹھا لو، میرے آقا دی آمد تو پہلے، آپ دی بعثت تو پہلے، آپ دے اعلان نبوت تو پہلے یہ سارے سمجھتے سن اسی حق تے ہاں، اسی ابراہیمی دین تے ہاں۔ اور ابراہیمی دین دا انہاں کی حلیہ بگاڑیا ہے؟ اللہ دے خلیل نے توحید پیچھے سب کچھ قربان کر دیتا ہے۔ انہاں اللہ دے خلیل دا مجسمہ بنا کے ایک پاسے کعبے دی دیوار نہ حضرت ابراہیم خلیل اللہ دا مجسمہ بنایا ہے اور ہاتھے فالا دے تیر پھڑائے، اور دوسری سائڈ تے کعبۃ اللہ دی سامنے دیوار دے اتے حضرت اسماعیل ذبیح اللہ دا مجسمہ بنایا ہے۔ یہ مجسمے بنانے شروع تو رسم کافرہ، اے مجسمے شبیاں بنائیاں اے رسم مشرکاں دی، یعنی جڑے حق تے نہیں، اے اہل باطل دی رسومات نے۔ پھر ایک پاسے نائلہ دا بت رکھیا ہویا ہے، ایک پاسے یعنی صفا دے اتے نائلہ، ادھر اوصاف، اور وہ دو عورت اور مرد نے جنہاں نے رات دے اندھیرے دے اندر کعبۃ اللہ دے اندر بدماشی کیتی ہے، زنا دا ارتکاب کیتا ہے۔ اللہ نے سزا دے طور تے انہاں نو پتھر دا بنا دیتا۔ کچھ دیر لوگ انہاں پتھر دے بتاں نو، اوصاف تے نائلہ دے بتاں نو نفرت دی نگاہ نال دیکھ دے اور کولوں گزر دے ٹھڈا مار دے اور انہوں دے بارے مذمتی الفاظ ادا کر دے، مگر بعد چان والی نسلہ نے انہوں دی پوجا پاٹ شروع کر دی، انہوں زانیہ دی، انہوں بدماشا دی، جنہ اللہ دے کردہ بھی احترام نہیں کیتا، تکریم نہیں کیتی، تعظیم نہیں کیتی۔ او اوصاف تے نیلہ دے بت تے مجسمے بھی کعبۃ اللہ دے اندر، اور اندر او کعبہ جو کہ توحید دا گہوارہ ہے، منبع سر چشمہ توحید ہے، انہوں صنم خانہ بنا دیتا ہے، بت خانہ بنا دیتا ہے، کیونکہ ساری قوم اسنام پرستی دے اندر لگی ہوئی ہے۔ اج بھی ساڑھے معاشرے دے اندر اس ملک پاکستان جو دعوے دار ہے اسلامی جمہوریہ پاکستان، اے دے اندر بھی بے شمار بت نے جنہ دی پوجا ہو رہی ہے۔ اسنام پرستی صرف یہ نہیں کہ بتاں دی پوجا کیتی جائے، بت لکڑ دا ہوئے، بت پتھر دا ہوئے، بت سونے دا ہوئے، بت پتل دا ہوئے، بت لوہے دا ہوئے، بت تانبے دا ہوئے، یا پھر بت کسے بندے دا ہوئے۔ گل سمجھ آئی؟ کسے بزرگ دا ہوئے، پھر وہ بزرگ مر گیا ہوئے، پھر وہ ٹوئے دبیا ہوئے، پھر وہ بزرگ تے ڈھیر مٹی دا لایا ہوئے، تے پھر آکھنا بزرگو اسی تواڈے کول فلانے کام آیا، ساڈا کام کریا جے، اسی بکرا بھی دیتا جے، اسی انہیں پیسے بھی پائے جے گلے وچ۔ اللہ اکبر! اوے بت پرستی کینوں آندے نے؟ ارباب من دون اللہ، اللہ تو سوا کسے نو وہ حیثیت دینا، وہ اللہ والی صفتاں کسے وچ سمجھنیاں کہ ساڈی دوروں بھی سندا ہے، نیڑوں بھی سندا ہے، ساڈیاں مشکلاں دور کر سکتا ہے۔ اے چیز دا نام ابراہیمی دین ہے، بولو اے دا نام ابراہیمی ملت ہے۔ اللہ کی میں کہہ دے محبوبہ تو ملت ابراہیمی تے ڈٹ جا، ملت ابراہیمی دے اتے قائم ہو جا، اس سے مسلک نو، اس سے نظریے نو تو قبول کر لے، تے جے وہ شرکیہ نظریہ سی تے پھر اللہ حکم کیوں دے رہا ہے؟ اللہ انہاں نو کیوں کافر کہہ رہا ہے؟ اے ہوئی گل یہودیہ دی کہ الذین کفروا، اللہ وہ کالوی نا، کالوی وہ سونا
تے اسی کی کریے اسی فتح حاصل کریے کنہ تے کل نو انعام کافر بن جانا جڑا میرے مصطفیٰ دی ختم نبوت دا منکر رب محمد دی قسم ہے او پکا کافر او دے نام قادیانی ہوئے مرزائی ہوئے او کوئی ہور ہوئے میرے آقا دی ختم نبوت دا منکر جو ہے رب محمد دی قسم او دے نام بڑا کافر کوئی اطمینان ہے سارے نہیں آندے پہ او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے دروازے نو مار آیا نواں نبی بن کے جگ تے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہاں کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا کہو صلی اللہ علیہ وآلہ وسلم الف مرت بعدد کل ذرت اللہ اکبر اے سونے نے انگلی اتا کی تھی تیرے وال انگلی کریے تو نہیں نہ مندہ میرے مصطفیٰ یہ تیرے وال انگلی دا اشارہ کرنا کام ہے جکار آئے جے نہ کر تو نہ تینو انگلی دا پتہ ہے مرنیا نہ تینو یہ پتہ ہے انگلی تیرے وال کرن کون گیا ہوئے تو تے میرے آقا دی گھر سننے تیار نہیں نا مرضیاں اپنیاں کرنا ہے اور تو میرے نبی دا سرکش تے باغی بننا ہے اور دعویٰ محبت رسول دا کرنا ہے لیکن سن لے جنی دیر تک اس انگلی دا مقام و منصب ادھی عظمت نو نہیں سمجھے گا اور سونے دے اشارے تے نہیں چلے گا لاکھ کلمے پڑھ لے تینو مومن صدان دا حق ہی کوئی اللہ اکبر کیوں اس واسطے جے تیری محبت سچی ہے سونے نال جڑی تو محبت دا دعویٰ کرنا ہے اگر تو اپنے دعوے دے اندر سچائے لو کان حبک صادقا لأطاعتہ ان المحب لمن يحب مطیع تاثر رسولا وعنت تظہر حبہ احال الامر فی الزمان بدیع اور دنیا دے اندر بھی محبت دے کچھ اصول ہوندے نے جدے نال کوئی محبت کردا ہے او دا مطیع ہوندا ہے او دا فرما بردار ہوندا ہے او دے اشارہ ابرو تے اپنی جان قربان کرنے واسطے تیار ہو جاتا ہے وہ کہتا ہے میں اپنے محبوب نو ناراض نہیں ہون دینا اللہ اکبر تو اپنے وال ویکھ اوے اپنے گریبان چاتی مارنا جے تیرا گریبان ہے کئیاں دا گریبان ہی کوئی اور جے تیرا گریبان ہے اپنے ضمیر کو پوچھ کے فیصلہ کر جے تیرا ضمیر زندہ ہے کہ دن رات تو سونے دیاں مخالفتاں کرے قدم قدم دے اتے سنت دے خلاف چلے بغاوتاں کرے سرکشیاں کرے پھر دعوائے کرے کہ میں اللہ دے رسول دا جی بڑا وڈا عاشق ہاں اللہ اکبر اللہ کہتا ہے مینوں تیرے جائے عاشقاں دی لوڑ اللہ اکبر عاشق ویکھنا ہی تے بلال نو ویکھ لے کنی مار کھا دی یار کوئی پراپرٹی دا جھگڑا سی غلامی دی بیچارہ زندگی پہ گزاردا ہے حبشی ہے چودھری امیہ دن رات ظلم و ستم کر رہا ہے اس بلال دا قصور کی ہے قصور یہ ہے وہ کہندا لا الہ الا اللہ بلال دا قصور یہ ہے وہ کہندا ہے میں لوگوں نہ ابراہیمیاں نہ میں موسویاں نہ میں عیسویاں نہ میں داودیاں اور نہ میں چشتی نظامی سور وردی قادری نقش بندی انفی شافی مالکی امبلیاں میں محمدیاں
ये बिलाल दा दावा है, बिलाल दा प्यारा अकीदा है। मारा खा रहे ने, कहते मार लो, मर जाऊंगा, जान दे जावांगा, मगर सोने दा दामन नहीं छड़ा। ये है अजीमत और इस्तिकामत मेरे बिलाल दी, पहाड़ नालों ज्यादा मजबूत नजर आ रहे हैं। उमैया कहता है खोरे अज मैं बड़ा तशद्दद किया है, अज बिलाल मन जाएगा, अज लातो उज़्ज़ा दा पुजारी बन जाएगा, ये हुबल नू मन लेगा। ये 5 तन पाक 11वीं वाले 12वीं वाले 13वीं वाले 14वीं वाले खोरे किन्ने वाले ने कोई समझ नहीं आती। अल्लाह अकबर। और क्या असी नहीं मनते, असी 5 तन भी मनने, असी 313 तन भी मनने, असी 1400 तन भी मनने। और फतह मक्का ते आके कितनी दुनिया सामने बैठी है, सारे तन ने, और इन्हें अपना तन अपना मन सब कुछ कमली वाले तो निसार कर देता है, और इन्हों का दावा ही नहीं अमल नाल साबित किया। प्यो दे घर धीआं होण ते प्यो नूं चा चढ़ जाता है, धीआं दे घर बाबल आवे ते उहनूं बड़ा चा चढ़ता है मेरा अब्बा है। इवें अल्लाह आवे को धी केड़ी, अबू सुफियान अरब दा सिर कट सरदार है मक्के दा, बारोब चौधरी है। बदर दी जंग विच इहदा बेटा अमर जो है कैद च आ गया है, एक बेटा इहदा कतल हो गया, इहदा सौहरा मारिया गया, इहदा चाचा सौहरा शैबा मारिया गया, उतबा मारिया गया। इन्ने जिन्हों जख्म लगे होण उहनूं ठंड कटदी, ये मुज़ाकरात वास्ते आया, और इन्हें कसम खाधी सी जिहड़े साडे मारे गए ना 70 ते 70 कैद हो गए ने, असी जिन्नी देर तक इन्हां दा बदला नहीं लवांगे, मैं अपने सिर नूं तेल नहीं लाना, मैं कंघी नहीं फेरनी, मैं ये नहीं करना, मैं वो नहीं करना। कसम खादियां ने और मुआहदा कीता है, खबरदार होए कोई अपने मकतूला नूं रोण दी कोशिश न करे, मुहम्मद तक खबर पहुंचेगी वो खुश होगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। लिहाजा देखो गल दे किड्डे पक्के जे हैं काफर, अपने मोयां कोई फूड़ी ना पाए, कोई वैन ना करे, कोई रोवे ना, ये साडा निरा घाटा जे। ये गल मदीने अपड़ गई तो सारे मुसलमान कच्छा मारनगे ते साडे पल्ले कख नहीं जे रहना। इस वास्ते खबरदार कोई प्यो अपने मोए होए पुत्र नूं ना रोवे। बदर दे किसे मकतूल दे बारे उहदे बुरा सार रोण दी कोशिश ना कर। अल्लाह अकबर। एक बड़ा बड़ा चौधरी मक्के दा, ओदे 2 पुत्र 1 भरा, 3 कतल होए बदर च, और उन मुआहदे दे तहत रोंदा नहीं सी। उन्होंने किते रात नूं ना किसे बीबी दे रोण दी आवाज़ आई, वो कहता अपने गुलाम नूं पता कर रहा है कुरैश ने रोण दी इजाजत दे दी है ते मेरा अंदर सड़ गया है, और मेरे 2 शिया वर्गे पुत्र मारे गए ने, एक मेरा भरा मारिया गया बहादुर, ते मैनू किते ठंडा कटदा, मैं तो सड़ गया अंदरों। जे कुरैश वालों इजाजत मिल गई रोण दी ते मैं अपनी हवाड़ कढ़ ला, मैं रज के रो लवां। वो गुलाम ने आके दसिया जनाब वो जो कोई बीबी सी वो रोंदी पई सी, ओदा ऊंट गुम हो गया सी, उस आख्या फिट्टे ही मुंह इस बीबी। वो तू रोना है ते मेरे शेरा वर्गे पुत्रा ते रो, तेनू रोना आउंदा ते मेरे भरा ते रो, और साडे शेर मारे गए सी नहीं पे रोंदे। ये बीबी किड्डी आमक ते पागल है, अपने ऊंट होण ते गुम होण ते रो रही। ए हाल सन। तो अबू सुफियान आया मुज़ाकरात करने वास्ते हजूर सल्लल्लाहु कैदियां दे बारे, कैदी तो छुड़ाने सन, लेकिन कहता चलो जांदे होया धी दे घरों भी हो जाइए। धी कौन है? माई उम्मे हबीबा उम्मुल मोमिनीन रज़ी अल्लाह ताला अन्हा। आया मंजी बिछी बिस्तरा बिछे बैन लगा, धी आख्या भाई ठहर जाए इत्थे ना बव्या जे। कहने लगा हो सकता है मेरे शायाने शान ना होवे, क्योंकि धियां कोल प्यो होण चावां दियां माड़ियां हुंदियां ने, वो अंदरों नवीं चादर नवां विछाउणा नवां सिरहाना लिया के विछांदियां ने भी मेरा अब्बा है। अल्लाह अकबर। इस धी ने बिस्तर लपेट लिया, माई
اللہ تعالیٰ عنہ نے جو ام المومنین نے میرے نبی دی زوجہ محترمہ نے بستر لپیٹ کے کہہ دیا نے ابا جی ہوں بیٹھ جائے. باپ حیران ہو گیا. ابو سفیان کہندا تھیے کچھ زیادہ گستاخ نہیں ہو گئی. اے بھابی ہوندے ہی پیا ہے نا. اللہ یہی آکھنا جنا چلو میں آپ ہی آکھ لینا. ہاں ہاں اس مقام تے اسی بے ادب ہونے ہم شرک دے مشرک دے اسی ادب کرنا جاننے ہاں جویں امی ام حبیبہ نے کیتا ہے. اللہ اکبر. بسترا چک لیا تے باپ نو کیا ہون بیٹھ جاؤ. اللہ اکبر. ابو سفیان حیران تیا تے سونے بسترے بچھا دیا تو تیے گلا بھی چک لیا گل کی. اللہ انہیں کس جواب دیتا ہے ابا جی تسا قرآن نہیں پڑھیا جیڑا ساڑھے نبی سونے دے اترے ہے. اللہ فرما دے رہے انما المشرکون نجس. دنیا دے اتے چیزاں دے بڑیاں بڑیاں ناپاک تے پلیت دے پر جنہ مشرک پلیت نہیں کوئی شے نہیں. انما المشرکون نجس فلا یقربوا المسجد الحرام. عرشاں والا خدا کہہ رہے ہیں اے میرا کعبہ بھی پاک ہے, اے دی بلڈنگ بھی پاک ہے, اے دی جگہ بھی پاک ہے, میں آپ بھی پاک ہوں. اے پاکاں واسطے میں پلیتاں واسطے نہیں. لہذا کوئی بھی جڑا اندروں گندا ہے کئی تے باہروں گندے ہوندے نے اے اندروں گندا ہے جدے اندر گندگی بھی بڑی وڈی ہے شرک دیاں کسافتاں میلاں کچیلاں نے. اللہ کہندا ہے ایو جا بندہ جڑا اندروں بھی عقیدے دا گندا ہے باہروں بھی گندا ہے او اج تو پیچھے میرے گھر دے قریب آوے ہی نہ. اس گل دے اتے دھی نے عمل کیتا تے کی فرماندیاں نے میری ترجمانی انج کر کے کیتی ہے تو اے باپ میرا تے میں دھی تیری وے تو اے باپ میرا تے میں دھی تیری. اس گل اندر کوئی شک نہیں پر بستر پاک رسول والا تینوں بہن دا اے دیتے حق کوئی نہیں. اللہ اکبر. اے بستر پاک رسول والا آنے آنا کتا منہ پا جائے کتا کسی برتن منہ پا جائے انہوں نبی صلی اللہ علیہ وسلم 7 باری پانی نال تو پہلی باری بھی مٹی نال آخری باری بھی مٹی نال. کیوں ایک کتا نجس ہے ایک کتا ناپاک ہے. اس ناپاکی نال بھی ود کے اگر کوئی پلیتی ہے تو وہ شرک ہے. اپنے مالک نال نمک حرامی کرنا او کھاندے رب داؤ گاندے کسے ہور داؤ. اللہ اکبر. تو اے باپ میرا تے میں دھی تیری. اس گل اندر کوئی شک نہیں پر بستر پاک رسول والا تینوں بہن دا اے دے تے حق نہیں. وے عزا لات منات دی کرے پوجا وے تو من دا ذات پر حق نہیں. تیرے جیانو نجس قرآن آکھے جیڑا ہوم دا شرک تو وقت نہیں. اللہ اکبر. تو میرے مصطفیٰ علیہ السلام واسطے پہلا دعاواں پہ کر دینے رب کے ایویں دنیا بلک دے پے نے ایویں ترلے لین ڈے نے یا اللہ وہ نبی گھر نا اسی تے اڈیک کے مر گئے ہاں آ کئی کافر ساڈے نال آ کے جنگاں پہ کر دے نے. اللہ وہ سونا آوے اسی او دے نال رل جائیے او دے بازو بنیے او دے معین و مددگار بنا گے پھر اسی انہاں کافراں نو دنے تارے بخا دیا اسی انہاں دے غالب آواں گے. یستفتح
युफ्तिहूना अलल्लज़ीना काफरू, मगर जदों सोना आ गया फिर आप काफर हो। अगे ऐसा सी काफरा ते गालिब खावांगे, हुण आप काफर हो गए ने। एवें नहीं अल्लाह कहंदा ये जिहड़े यहूदी ने बड़े बद ऐद ने। वेखो जाके गजा दे अंदर जाओ, बैरूत दे लबनान दे अंदर गाजर मूली दी तरह मासूम बच्चियां नूं कटिया जा रहा है, औरतां नूं कटिया जा रहा है, मर्दां नूं कतल किया जा रहा है, उन्हां दे मकानां नूं बुलडोज किया जा रहा है, बंबारमेंट हो रही है। वो बेचारे रोटी दी बुरकी बुरकी नूं तरस रहे हैं और असीं इधर अयाशियां कर रहे हैं। साडी हुकूमत की आंदी है साडे ते कफैत शायरी करो, कफैत शायरी जी। एक तो लैके 16 ग्रेड तक जिन्ने ने ना पेंशनर हजरात जिन्हां मैं भी हाँ, अहे जी ये हुकूमत ते बोझ मरने हो तुसी बोझ नहीं। और तुहाडे कुत्ते मक्खन दा नाश्ता करदे ने, तुहाडे घोड़े सेब खांदे ने, सेब तुहाडे घोड़े जहाज़ां दे उत्ते सफर करते हैं। आ कुत्ती मैं लै चलिया उस कुत्ते कोल जर्मन, बेल्जियम, बरतानिया, कैनेडा। मैं नवी नस्ल पैदा करना चाहना और इस कुत्ते की सीट बुक होती है और उहदे ते कितना खर्चा आउंदा है। तेरे कुत्ते खान मक्खन, सवारियां करन जहाज़ां ते, एक गरीब नूं सादा रोटी भी खाण दा हक नहीं। ये जी बोझ ने, इन्हां उत्ते टैक्स लाओ, इन्हां ये करो वो करो। और इधर वेखो 17 ग्रेड तो लैके 22 ग्रेड तक दे अफिसरान ने हर महकमे दे अंदर, हर इदारे दे अंदर भारियां तनख्वाहां। एक कोच जिहड़ा ना, कोच खेलों का, उसकी 32 लाख तनख्वाह है महीने की। अगर उन्होंने 32 लाख ना दिता जाए, अफसरां मराहत वापस लिया जान, इन्ने 100 लीटर पेट्रोल हर महीने, इन्नी तनख्वाह, ए फ्लैट, ए कोठियां तुसी वेख लो। साडे शहर का DC है, उसकी कोठी किन्ने रकबे च, SP की कोठी किन्ने रकबे में। गरीब अद्धे मरले दे मकान च रवे, खुडे में जिवें जानवर डके ने, ते तेनू तेरा खून ज्यादा सुरख है और तू कोई आसमानी मखलूक है कि तेरे वास्ते रिहायशां भी वड्डियां होण, मराहत भी होण, ते तेनू गरीब ही बोझ नजर आते हैं। हुक्मरानों समझ जाओ, अगर नहीं समझोगे तो फिर याद रखना बर्बादी, जिल्लत और तबाही तुहाडा मुकद्दर बन सकती। इंसानियत दी खिदमत करना अल्लाह के नज़दीक एक महबूब अमल है। और एक बदकार औरत ने हदीस बुखारी शरीफ दिए, उन्हें एक प्यासा कुत्ता तड़पदा होया वेख्या, उन्हें जुबान बाहर कढ़ी है, उन्हें अपना दुपट्टा किसी मोड़ी नाल बन्निया, कुएं च लटकाया, बाहर लिया के 2-3 बारी उहदे मुंह च नचोड़िया, कुत्ता सूदा होके चल पिया। अल्लाह की रहमत दा दरिया जोश च आ गया। अल्लाह ने फरमाया, बीबी तू बदकार होके इन्नी मेहरबान है, मैं गफ्फार होके तेरे ते मेहरबान क्यों ना होवां, जा मैं तेरे सारे गुनाह माफ कर दूं। एक जानवर दे नाल तुसी रहम वाला सलूक करो ते ओ एडे बड़े गुनाहगार बख्शे जान, ते क्या इंसान की कोई कीमत नहीं। सुन लो, हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हुमा बैतुल्लाह दा तवाफ कर रहे और अचानक ख्याल आया ते खड़े हो गए, काबे नूं मुखातब करके कहते हैं, ओ काबिया, ओ अल्लाह दिया घरा, मैं जानना, मैं समझना तेरा मकाम बड़ा उच्चा है और तेरियां बड़ियां शाना ने, मैं इतराफ करना, मगर अल्लाह की कसमें ए काबा, मोमिन की शान तेरे नालों भी वध। कहते हो ना, काबा ढा दे, मंदिर ढा दे, ते ढा दे जो कुछ रहिंदा, और एक बंदे दा दिल ना ढाई, मेरा रब दिलां विच रहिंदा। मोमिन दी इतनी शान है, अल्लाह अकबर। ते अब देखो इंसान कीड़े मकौड़ियां की तरह ना नजर आते हैं। एक माड़ा जहा वजीर आ जाए ना तो सड़कों खाली, आदम वो खबरदार, इस चौक तो तुसा नहीं जाना, उत्तों की हो गया वो, खबरदार सड़कों ब्लाक ने फलानी हस्ती आ रही है, ये केड़ा है, ये हस्ती केड़ी है, अल्लाह अकबर।
ذرا میرے مصطفیٰ وال دھیان مارو نا، یہ تو ود کے کوئی ہستی ہے، ایڈی شان والی ہستی، اللہ اکبر۔ مگر ہوں لاکھوں سلام سے آقا پر، کہو صلی اللہ علیہ وسلم، ہوں لاکھوں سلام اس آقا پر، بت لاکھوں جس نے توڑ دیے، دنیا کو دیا پیغام سکون، طوفانوں کے رخ موڑ دیے، اس جانے جہاں کی باتوں میں وہ لطف ہے ایسا ہم نفسو، جس دل سے چھڑا ہے ذکر نبی، سب ذکر جہاں کے چھوڑ دیے، اس محسن عالم نے ہنسا کیا کیا نہ دیا انسانوں کو، دستور دیا منشور دیا، کچھ راہیں دی کچھ موڑ دیے، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ عدی بن حاتم جنہوں دی بہن نے اللہ دے رسول کو پناہ لے کے دیتی، کیونکہ وہ ڈردا نس گیا ہے، جا بی بی اپنے پرانو لب کے لیا، میرے والوں کوئی خطرہ نہیں۔ عدی آئے میرے پیر سونے مسجد بیٹھے ہوئے نے، آپ نے ویکھیا اے اس بندے دا لختے جگرے جیڑا ساری دنیا میں سخی مشہور ہے، اے حاتم تائی دا پتر ہے، اس واسطے او دے شایان شان او دے مقام و مرتبہ نو ملحوظ رکھ دیا ہویا، آپ سونے اٹھ بیٹھے، عدی آ کار چلیے، سبحان اللہ، عدی گھر چلیے، وہ گھر کیڑا ہے، کوئی کوٹھی نہیں، کوئی بنگلہ نہیں، کوئی عالی شان محل نہیں، اے چھوٹا جے حجرہ ہے، کڈا کو چھوٹا، اگر کوئی بندہ لمحہ پوے ایک پاسے دیوار نو سر لگدا ہے، دوسرے پاسے پیر لگدے نے، جے بندہ کھڑا ہو جائے تے چھت سر نو لگ جاندہ ہے، اور چھت کوئی لنٹر نہیں، اللہ اکبر، چھت کا ہے کھجور دیاں ٹہنیاں دا، میں صدقے جا اس حجرے تو، میں دنیا دے محل، میں دنیا دے بنگلے، میں عالی شان رہائشاں بادشاہاں دیاں اس حجرے دی ایک ایک تو قربان کر دے، اللہ اکبر۔ کچا فرش ہے، عدی کہیں کہندہ ہے، اور کائنات دا سردار، اور براق تے سواریاں کرنے والا، اور نبیوں دا امام بننے والا، اور سدرات المنتہا تک پہنچنے والا، اور اللہ دی ذات نہ ہم کلام ہونے والا، اور ساری کائنات چوں بہتر اور برتر اور اعلیٰ اور عرفہ بن کے آنے والا، اور ساری کائنات دا نبی، اور ساری کائنات وچوں شانہ والا آنا والا پیغمبر، مگر اے گواہی سن لو عدی دی، عدی بن حاتم کی کہندہ ہے، ایک کوئی تقیہ سی او دے وچ کھجوراں دے پتے پرے سن، اور وہ میرے وال اچھالیا کہ عدی تو اے دے تے بہ جا تے آپ سونا کچی زمین تے بہ، اللہ اکبر۔ سلام اس پر کہ جو ٹوٹے ہوئے حجرے میں رہتا تھا، سبحان اللہ، شانہ کنیاں اونچیاں نے، فقیرانہ زندگی ویکھو، آپ دا زود و ورا ویکھو، آپ دی دنیا تو بے رغبتی ویکھو، سلام اس پر، سلام اس پر کہ جو ٹوٹے ہوئے حجرے میں رہتا تھا، سلام اس پر کہ جو ہر وقت سچی بات کہتا تھا، صلی اللہ
علیہ وسلم، سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا۔ اور میں کہنا اینا پیرا دے کرا دیاں اور ذرا تلاشیاں لو، انویسٹیگیشن کرو، اینا دے گھر پھروڑو، تو انہوں سونے دیا اٹھا لبڑ گیاں، تو انہوں بے شمار پیسہ آتا ہوئے گا۔ پھر اندر اسی مرشد، اور میں کہنا مرشد تے میرا مدینے والی سرکار، سبحان اللہ۔ ساری زندگی صحابہ گواہی دے دیں، آپ نے کدی نہیں آکھیا لا تدخروا شیئا لغدن، کل واسطے آ شاید میرے واسطے سام لو، میں کل کھانی۔ اسی تو کہنے رات نو سالن بڑا مزدار ہوئے، بیوی نہ کھڑا اب میرے واسطے پا نہیں، اے میں سویرے کھانا ہی، مرنیا تو رات پتہ نہیں کرنی ہے کہ نہیں۔ اور تینوں پتہ ہے تیری زندگی دا سورج طلوع ہونا ہے کہ نہیں، تینوں دل چڑھدا ویکھنا نصیب ہونا ہے کہ نہیں، میرے واسطے پا لیں۔ اے ہرس ہے، اے لالچ ہے، سونے نے کدی نہیں آکھیا آ سویر واسطے میری شہر رکھ لیں۔ اللہ اکبر۔ کل دا فکر نہ کرو، فکر کرنا تے عمل نہ کرو، آخرت دی کل نہ کرو، موت آنی ہے، اللہ دے سامنے حاضری اور پیشی ہے، حساب و کتاب دا معاملہ ہے، برزخ دیاں کاٹیاں نے، میدان حشر دا معاملہ ہے۔ اللہ اکبر۔ اور فکر کرنے تے کر، تینوں کھان دیاں فکراں، تینوں پین دیاں فکراں، تینوں جمع کر دیاں فکراں، ترے لفظ یاد رکھ لو، تراوے غلط نے، تراوے تے عمل نہیں کرنا، تنہ تے۔ او کیڑے کیڑے؟ تما، منع، جمع، لفظ مذہب نے، تما لالچ، جمع کٹھیا کرنا، الذی جمع مالم وعددا، تما جمع منع، منع مانا روکنا ہے، یعنی اپنے مال تو روک دا، پچھے ہٹ جا تیرا کی آکے تھے، مال روک کے رکھتا ہے، جتھے لوڑے کسی دی مدد کرن دی اتھے روک لیتا ہے۔ منع، تما، جمع اور منع، تنے عمل اللہ دے نزدیک ناپسندیدہ نے۔ اور میرے پیر دا گھر ویکھو صلی اللہ علیہ وسلم، ایو جا پیر کو لب کے بخاؤ۔ اللہ اکبر۔ چڑھ وے چنان تے تو کر روشنائیاں، چڑھ وے چنان تے تو کر روشنائیاں، تے نہ کر مان ودیرا، تیرے جائے چن نت پہ چڑسن، تے سانو مدنی باج ہنیرا۔ اللہ اکبر۔ تیرے جائے چن نت پہ چڑسن، تے سانو مدنی باج ہنیرا۔ میرا چن مکے وچوں چڑھیا، کیتا روشن چار چفیرا، اوتھے کس کم چانن تیرا وے چنا، جتھے مدنی لایا ہے ڈیرا۔ اللہ اکبر۔ سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا، سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے، سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے۔ اللہ اکبر۔ سلام اس پر جو امت کے لیے راتوں کو روتا تھا۔ اللہ اکبر۔ اتنی امت کی غم خاری، اتنا امت نہ پیار۔ اللہ اکبر۔ سلام اس پر جو امت کے لیے راتوں کو روتا تھا، سلام اس پر جو فرش خاک پر جاڑوں میں سوتا تھا۔ صلی اللہ۔ ایک رات میرے نبی سونے نے پوری رات ستے ہی نہیں،
قیام دے اندر رکوع دے اندر سجدے وچ آنسو بہا رہے نے یا رب امتی یا رب امتی. گل حدیث دی کر رہے ہیں ایویں گپا رہنا ساڈا کام نہیں. اللہ نے اس ویلے جبریل نو بلایا ہے او جبرائیل ہاں رب جلیل کی حکم ہے. فرمایا اذهب الى محمد اج میرا دلدار ساری راتی ستا ہی نہیں اج روندیاں رات نکل گئی ہے جانا پوچھنا حالانکہ اللہ خوب جاندا ہے اللہ چھپیاں ہوئیاں تو بھی واقف ہے او عالم الغیب والشہادہ ہے. فرمایا او جبریل اذهب الى محمد فاسألہ سونے نو جا کے پوچھتے سی نا مایوب کی کا سونیوں کی دکھ پہنچے آئے کیوں آخوزاریاں کر رہے ہو. جبریل آئے سلام دیتا اللہ دا تے پیغام پہنچایا. کیوں رو دے ہو اللہ پوچھتا کیوں رو دے ہو کوئی ہوئی پوچھتا نہیں ویسے دے ہوئے کسے رو دے ہوئے نو دلاسا اوہی دیندہ ہے اے اتھرو اوہی پونجدہ ہے جدہ کوئی تعلق ہوندہ ہے. اللہ نے اپنے محبوب نو روندیاں ویک کے جبریل نو کر لیا ہے. اللہ اکبر پتہ کرو آج میرا محبوب ساری رات رونے گزاری ہے ستا ہی نہیں سونا. جبریل نے آکے پوچھے آئے اللہ کا سلام پوچھایا پیغام پوچھایا کیوں روندے ہو. فرماندے نے میں اپنی امت دا غم لے کے روندا رہا ہوں میری امت کتے جہنم وچ نہ چلی جائے. اوے امتی غور کرنا اس امت دا والی تیرا دکھ کیویں محسوس کر رہا ہے اور تیرے غم دے اندر سونا روتا ہی نہیں. اور تیرا پیر رات نو خراٹے ماردا ہے ٹیکی فل کیتی ہوندی ہے انہیں دیسی کیوں وچ پوجیا ہویا دیسی مرغا کھادا ہویا ہے 2-3 درجن انڈے بھی کھا گیا ہے پتہ نہیں انہیں کی کچھ کیتا ہے. تسی آپ کو شاہ جی تسی نہیں کھاندے ہیں ہاتھ دھو کے پیچھے پہ گئے ہو اسا کی کھانا ہے تسی کھواندے ہو کیا دے اور انہوں نے مرید تے بڑا کچھ کھواندے نے پھر اتے نوٹ سڑتے نے تسی اندر شالہ ویلا نہ آوے سانو کدی شارہ کو بوتل پینی پہ جاتے اے گل بارے. اللہ اکبر آویغنا میرے نبی سونے دا طور طریقہ اور تیرا پیر کیویں ہے میرا پیر کیویں ہے تیرا مرشد کیویں ہے میرا مرشد کیویں ہے تیرا امام کیویں ہے میرا امام کیویں ہے. اللہ اکبر کبیرہ میرے مصطفیٰ ساری رات روندیاں گزاریے تے کیوں روندے نے رحمت پریا نبی ربانا اور کارن خلقت ساری جسے امت دے بخشاون کارن اور رو رو عمر گزاری. حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم حریص علیکم بالمؤمنین جس دی صفت سہاری رات مسلح اوپر گزرے اندر گریا زاری. رب فرمایا جبرائیلا جا جلدی اڑ کر تو دے تسلی راضی کر ساں نہ فکر دلے وچ تر تو سنرزیک فی امتک سنرزیک فی امتک. جاؤ حدیث دے الفاظ پڑھو سنرزیک اسی تینوں راضی کر
کے چھڈا گے فی امتکا تیری امت دے بارے ولا نسوکا سونیا اسا تینوں ناراض ہون دینے ہی نہیں پیار ہوئے دے سبحان اللہ وہ تو ورشا تو خدا اپنے دلدار نو تسلیاں دے رہا ہے کیویں دیاں تسلیاں نے سنرضیک فی امتکا ولا نسوکا محبوبہ فکر نہ کر گریا زاریاں نہ کر اس گل دا غم نہ کری محبوبہ ایک اشارے تیرے بدلے ایک اشارے تیرے بدلے اسی آسیاں بخش کرے محبوبہ جد راضی ہو سے تاسی بس کرے سبحان اللہ کیا ایسے پیر و مرشد دے سانو فخر نہیں کرنا چاہیے کی خیال ہے اور ساڑھے واسطے اپنا آرام سونا ساڑھے واسطے اپنے آرام نو چھڑیا ہے بستر نو چھڑیا ہے امی عائشہ رضی اللہ عنہ نے پوچھیا یا رسول اللہ ابے کون رات نو کھلو کے کتھے اللہ دی بارگاہ اے راتی تسی اینا قیام کر دے ہو اینی عبادت کر دے ہو کہ اڈیاں نو سوج پئی پیر سجے نے کادے تو اور تیرے غم میں عاشقا اور نام نہاد مسلمانہ اور میرے نبی دیاں قدم قدم تے نافرمانیاں کرنے والا تیرے غم دے اندر میرے نبی ساری رات کھلو کے عبادت کر اور پیرہ تے ورم آ گیا سوجا پہ گئی ہیں امی عائشہ فرمانی ہے تُسی تے اگئی بخشے بخشائے اپیران دے نا اسی بخشے بخشائے ہیں اور جی اینا دیا کتیاں نمی سلام فٹے منہ نہ تیرا تے نالے تیرے کتیاں اور تو کی مذاق بنایا دین نو میرے آقا حالانکہ بشارت آ چکی ہے محبوبہ تیرے پہلے گناہ بھی معاف پچھلے بھی معاف مگر اینی عبادت اینا قیام اینی دیر مسلے تے کھڑے ہوتے نہیں پیر سوچ گئے کیوں تیرے غم دے اندر آپ فرما دے عائشہ جس میرے رب نے میرے تے انہیں احسان کیتے نے مینو ساری کائنات نالوں ود کے نوازیا ہے مینو عظمتاں عطا کیتیاں نے افلا اکون عبدا شکورا کیا میں او دا شکر گزار بندہ نہ بنا اللہ اکبر نبی بھی اعلیٰ نبی دے صحابہ بھی اعلیٰ اہل بیت بھی اعلیٰ اصحاب احباب سارے آلہ سجے بین آلے کھبے بین آلے اور مقدس ہستیاں اور آسمانے ہدایت تابندہ درخشندہ ستارے اور بھاگاں والیاں روحاں جنہ اپنی آنکھاں نال میرے سونے پیر دا رج رج کے دیدار کیتا ہے پلا انہوں دا کون مقابلہ تو پھونکنا ہے تو بکواس کرنا ہے زبان درازیاں کرنا ہے سب کو ختم کرنا ہے بےہودگیاں دا مظاہرہ کرنا ہے پتہ وہ دل لگے گا جس دل میرا نبی دعویٰ لے کے اللہ دی عدالت چاہے گا ربا ہے وہ بدماش بد کردار نے جنہ میرے ساتھیاں نو معاف نہیں کیتا جنہ میرے گھروالیاں نو معاف نہیں کیتا جنہ میرے یمین و یسار نو معاف نہیں کیتا کی جواب دیو گے تو سارے ساڑیاں اکھاں دے تارے اہل بیت صرف پانچتانی نہیں اہل بیت اصل پانچ ترنگڑیاں نا اہل بیت میرے نبی دی حدیث ہے میرے کملی والے پیغمبر دا ارشاد ہے آل عباس اہل بیت نے آل عقیل اہل بیت نے آل جعفر اہل بیت نے اور تو تینوں پانچ ہی نظر آئے نے یہ تیرے کو 500 جی پہ بندا ہے میں کہنا سعودیہ دا شاہی خاندان وہ جدھر ایک منڈا پہ آندے نے وہ بھی شاہی خاندان سارا ٹبر شامل ہو جاتا ہے وہ جو سورے مردے نا انہاں دے سارے جی بھی یہ بھی شاہی خاندان یہ بھی شہزادیاں اللہ میں تے زوجہ محترمہ عمرے تے گئے حرم دے اندر روڑا پہ گیا
پیچھے ہٹ جاؤ، شہزادے آ گئے، شہزادیاں آ گئی ہیں۔ اے تیرے کول تے قطر دے شہزادے نے، برطانیہ دے شہزادے نے، سعودی عرب دے شہزادے نے، ذرا میرے محبوب دے نواسے ویخ، اے کتھوں دے شہزادے نے؟ جنت دے شہزادے، جتھے کدے زوال نہیں آنا، جدیاں بہاراں تے کدے خزاں نہیں آوے گی۔ میرا حسن جنت دا شہزادہ، میرا حسین جنت دا شہزادہ، اور میرے نبی دی سب تو لاڈلی بیٹی خاتون جنت، جنت دی شہزادی تے ملکہ ہے۔ اور آپ دی پہلی زوجہ محترمہ سیدہ خدیجہ الکبریٰ ملیکۃ العرب، من دے ہو اے عرب دی ملکہ، ملیکۃ العرب ہے سیدہ خدیجہ۔ اور شہزادے ویخ لے، شہزادیاں ویخ لے، خاندان سارا ویخ لے۔ اور میرے نبی دا چچا زاد بھائیے، علی دا بڑا بھرائے، ایدہ نام جعفر تیار ہے، اے جنگ موتا دا شہید ہے۔ اور آپ صلی اللہ علیہ وسلم فرماتے نے رہی تو جعفر آ، میں خواب جعفر ویکھیا ہے، اپنا بھرا جعفر ویکھیا ہے، یطیر فی الجنت مع الملائکہ، میرا بھائی جعفر جنت جو فرشتیاں نال اڑدا پھردا ہے۔ اللہ اکبر، اے اہل بیت نہیں سارے، تینوں نظر ہی نہیں آوندا، تو محدود کر دیتا ہے اس خاندان نو، انہاں سعادتاں تے عظمتاں نو مقید کر دیتا ہے۔ اللہ اکبر۔ پھر آپ نے فرمایا جعفر جدو زندہ سن حضور دے کول بیٹھے نے، تے آپ نے فرمایا جعفر اشبہتا تو تے صدمہ میرے تے فی خلقی و خلقی، اشبہتا فی خلقی و خلقی، تیرا محاورہ بھی میرے تے، تیری عادتاں بھی میرے تے تھی۔ اللہ اکبر۔ جعفر تو تے ہیں صدمہ میرے تے، صدقے جا او جعفر جو ترجمان اسلام بن کے حبشہ دے دربار دے اندر، جتھے عیسائی پادری احبار روحبان عیسائی علماء بیٹھے دے، بادشاہ بھی بیٹھا ہے، اسخمہ اوتھے اسلام دے نمائندے بن کے خطاب کر رہے، اور اللہ دا قرآن حبشہ دے دربار دے اندر پڑھ رہے۔ تینوں وہ اہل بیت نظر نہیں ہوتے؟ حضرت عقیل جنہ دے بارے میرے نبی نے فرمایا عقیل تو مینوں بڑے پیارا ہے کیونکہ میرے چاچے نوں تیرے نال بڑا پیار سی۔ عقیل میرے چچا ابو طالب نوں تیرے نال بڑی محبت سی، اس واسطے مینوں تو بڑا پیارا لگا۔ تینوں عقیل اہل بیت نظر نہ آیا، تینوں حضرت عباس جنہ دے بارے حضور نے فرمایا عباس جو ہے اور لوگوں چاچا پیو دی تھاں ہوندا ہے، اور میرے پیو دی تھاں عباس نے۔ اللہ اکبر۔ اور عباس نو کیا کل اپنے منڈیاں لے کے نا میرے کو آ گئی ایک ضروری کام میں۔ حضرت عباس نے قسم نو لیا، فضل نو لیا، عبید اللہ، عبداللہ سارے پتر لے کے بارگاہ رسالت حاضر ہو گئے، تے آپ نے اپنی زبان رسالت تو فرمایا چچا جی اے جڑا تہاڈا پتر ہے نا عبداللہ، اللہ اے وچ نسل در نسل بادشاہی رکھ ہے۔ عباسی خلفاء جننے بھی ہیں سب تو پہلا صفا ہے نا منصور عباسی محسن باللہ، تو اڈی نسل دے اندر بادشاہی چلے گی۔ اور عبداللہ نو قریب بلا کے سینے تے اپنا دستے مبارک لگایا، تھاپڑا دیتا، دعا فرمائی اللہ میرے چاچے دے پتر عبداللہ دا سینہ قرآن واسطے کھول۔ اس دعا دیاں برکتاں نے کہ حبر امت ترجمان قرآن عمدۃ المفسرین حضرت عبداللہ بن عباس خود اقرار کر دے اور کہہ دے نے، اور لوگوں میرے نبی دی دعا ہے، اس دعا دیاں برکتاں ملاحظہ کرو۔ قرآن دیاں 6666 آیتاں نے، 540 رکوع نے، 114 سورتاں نے، مینوں کوئی آیت ایسی نہیں جدے بارے مینوں نہ پتا ہوئے یہ کتھے نازل ہوئی ہے، کیوں نازل ہوئی ہے، یہ دا وجہ نزول کیا ہے، یہ دا شان نزول کیا ہے۔ یہ سارے اہل بیت نے، یہ فضل بھی اہل بیت، یہ قسم بن عباس بھی اہل بیت، اے عبید اللہ ابن عباس بھی اہل بیت، اے عبداللہ بن عباس بھی اہل بیت۔ اب ایک کنے تن نے مرنے تینوں پانچ ہی نظر آؤں دے۔ اللہ سانو ہونا دے نقش قدم تے چلائے۔
اللہ خان وعدہ رسالت نال سچی محبت کرنے دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔